بسم الله الرحمن الرحيم. شروع اللہ کے نام سے جو بڑا مہربان، نہایت رحم والا ہے۔ السلام علیکم۔ ایہہ پروگرام تہاڈی خدمت وچ فائیو سٹار DVD، Kolian روڈ ڈینگا، کھاریاں، ضلع گجرات، اوہناں دی طرفوں پیش کیتا جا رہیا ہے۔ فوک پروگرام، لوکل پروگرام۔ السلام علیکم۔ فائیو سٹار DVD، Kolian روڈ ڈینگا تے فائیو سٹار DVD باسریاں والے لے کے آئے نیں جناب تہاڈے واسطے شہزادہ سیف الملوک، سائیں سہیل احمد گجر، میسم دے رہن والے، چھوٹا ویر۔ اوہناں دی آواز وچ اسی ایہہ پروگرام ساہنوال، گجرات دے کولے پنڈ، اوتھے اسی ریکارڈ کیتا۔ سائیں سہیل صاحب دی آواز وچ بڑا سوہنا تے بڑا پیارا جیہا پروگرام، شادی تے پروگرام سی ایہہ۔ تے تسی دیکھو اور سانوں بڑی امید ہے کہ تہانوں بڑا پسند آوے گا۔ کتابی طرز وچ بڑا سوہنا تے بڑا ستھرا جیہا پروگرام۔ سائیں سہیل احمد گجر، شہزادہ سیف الملوک، دلاں چ وسن والی آواز۔ فائیو سٹار DVD شکر گزار ہے تہاڈے سب سجناں دوستاں دا کہ تسی سانوں اتنا پیار دیندے ہو۔ ساڈی ویڈیو اگر تہاڈے کول نہیں پہنچ رہی تے ساڈی ویڈیو دے نال تسی دیکھو گے تھلے والی سائیڈ تے اک سبسکرائب دا بٹن، سوہے رنگ دا بٹن لگیا ہے، تسی اوہنوں کلک کرو، اس توں بعد ساڈی ہر ویڈیو تہاڈے کول پہنچ جایا کرے گی۔ شکریہ۔ تسی گلوکار ہو، تہانوں گان دا شوق ہے، تسی ساڈے نال رابطہ قائم کرو، اسی انشاءاللہ تہانوں بہتر پلیٹ فارم مہیا کراں گے، تہانوں بہتر گائیڈ کراں گے۔ اک واری فیر بہت بہت شکریہ۔ فائیو سٹار DVD، Kolian روڈ ڈینگا۔ شکریہ سر۔ گل بات نہ مکے میرے سوہنے دی، گل بات۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ حیدری۔ ہمارے سٹیج کا زینت بنے شہزادہ سیف الملوک۔ ہاں، سوہنے دی گل بات نہ مکے، ذکر کردیاں رات نہ مکے۔ سوہنے دی گل بات نہ مکے، ذکر کردیاں رات نہ مکے۔ یا رسول اللہ، یا رسول اللہ، کیونکہ میرا رسول ہمیشہ کمال کرتا ہے، جو فیصلہ کرے لازوال کرتا ہے، کالا آئے اسے باجمال کرتا ہے۔ میرے رسول کو شمس و قمر سے مت پہچان، چھوٹے کام تو ان کا بلال کرتا ہے۔ سوہنے دی گل بات نہ، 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 نہ مکے۔ سوہنے دی گل بات نہ مکے، ذکر کردیاں رات نہ مکے۔ سجدے پے پے تینوں ویکھاں، مڑ ساری عمر رکعت نہ مکے۔ سجدے پے پے تینوں ویکھاں، مڑ ساری عمر رکعت نہ مکے۔ صلی اللہ علیک یا یا رسول اللہ، وسلم علیک یا حبیب اللہ۔ تے جاندے، تے سارے سوالی کیہڑے در تے جاندے، تے سارے سوالی۔ آقا تیرا جے دوارا نہ ہوندا، کیویں کوئی سنبھلدا بلا وچ غماں دے۔ جے محبوب تیرا سہارا نہ ہوندا، اور گدا تے گدا نے، گداواں نوں چھوڑو، تے سب بادشاہ وی تیرے در دے منگتے۔ تسی جے نہ ونڈدے، خیرات آقا، تسی جے نہ ونڈدے، خیرات آقا، کسے دا وی ایتھے گزارا نہ ہوندا۔ کیہڑے در تے جاندے ایہہ سارے سوالی۔ راحت پیر سید وارث شاہ صاحب رحمۃ اللہ علیہ دی اک رباعی پیش کر کے اجازت چاہواں گا۔ الف اک یاری سچے رب والی، ہور یاریاں سب ہواریاں۔ نے۔ کلمے پاک جیہا نہ ورد کوئی، او جس دے وچ حقیقتاں ساریاں نے، اور غوث پاک جیہا نہ پیر کوئی۔ جنہاں ڈبیاں بیڑیاں تاریاں نے۔ وارث شاہ میاں کر نماز روزہ، نہیں تے اگے مصیبتاں بھاریاں نے۔ دستگیر قادری صاحب شہر گجرات کی عظیم آواز بارگاہ سرور کونین میں ہدیہ نعت پیش کر رہی تھی، اور ان کی محفل، ان کی نعت کے دوران ہی ہماری اس محفل کے اسٹیج کا حسن بنے جناب سائیں سہیل صاحب، آپ کو دل کی اتھاہ گہرائیوں سے خوش آمدید، اہلا و سہلا، مرحبا، ست بسم اللہ، جی آیاں نوں۔ اور میں انتظامیہ کا شکر ادا کرتا ہوں کہ جنہوں نے اس موقع پر سائیں صاحب کو انوائٹ کیا، سائیں صاحب کو بلوایا۔ دو چار فقرے آپ کی سماعتوں کے حوالے کروں گا اور بلا تاخیر مائک سائیں صاحب کے حوالے کروں گا۔ بآواز بلند بول دیجیے سبحان اللہ، بآواز بلند بولیے سبحان اللہ، گج وج کے بولیے سبحان اللہ۔ سائیں جی، اور کافی غور جملہ۔ ڈبدے سورج چاڑھن والا، بجھدے دیوے بالن والا، جنہاں دا کوئی وی نہیں اوہناں نوں وی پالن والا۔ لوکی کہندے دال نہیں گلدی، پر میں تاں پتھر گلدے ویکھے۔ اور تیری رحمت نال سوہنیا ربا، پانی اتے بندے چلدے ویکھے۔ اور پھر مجھے کہنے دیجیے، تو پھر مجھے کہنے دیجیے، حسین پنج تن کا پھول لوگو، حسین پنج تن کا پھول لوگو، پھول لوگو، پھول لوگو، قرآن اس کا اصول لوگو۔ مقام ابن علی کا دیکھو، سائیں جی، مقام ابن علی کا دیکھو، ہے نانا اس کا رسول لوگو۔ حسین، حسین پنج تن کا پھول لوگو، قرآن اس کا اصول لوگو، مقام ابن علی کا دیکھو، ہے نانا اس کا رسول لوگو۔ اور سائیں جی، اور قابل غور جملہ، ادب سے یارو میں چوم لوں گا، ادب سے یارو میں چوم لوں گا، ملے جو قدموں کی دھول لوگو۔ ادب سے یارو، ادب سے یارو میں چوم لوں گا، ملے جو قدموں کی دھول لوگو، ملے جو قدموں کی دھول لوگو، دھول لوگو، دھول لوگو۔ ادب سے یارو میں چوم لوں گا، ملے جو قدموں کی دھول لوگو، ملے جو قدموں کی دھول لوگو۔ مولا علی کا ذکر کرنا ہے، آخری کلام ہوگا، آپ سبھی نے میرا ساتھ دینا ہے۔ میرے آقا کا فرمان، سائیں جی، میرے آقا کا فرمان، اگر مومن کی پہچان کرنی ہو تو اس کے سامنے ذکر علی کیا کرو۔ اگر چہرہ کھل جائے تو سمجھ لو مومن ہے، اور اگر چہرہ مرجھا جائے تو سمجھ لو منافق ہے۔ سائیں جی، اب آپ نے دیکھنا ہے اور میں نے دیکھنا ہے کہ کون مولا علی کا نام لیتا ہے۔ اسٹیج والے، پنڈال والے، کوئی بھی زبان خاموش نہ رہے، میرے ساتھ مل کے۔ چمن چمن، کلی کلی۔ شکریہ سر۔ چمن چمن، کلی کلی، نگر نگر، گلی گلی۔ دائیں ہاتھ بلند کر کے جو مولا علی کا غلام بیٹھا ہے وہ بولے گا، چمن چمن، کلی کلی، نگر نگر، گلی گلی، من کنت مولا، من کنت مولا، میرے نبی نے بولا، میرے نبی نے بولا، میرے نبی نے بولا، میں جس کا مولا، میں جس کا مولا تو اس کا مولا، میں مر جاؤں تو، میں مر جاؤں تو دفنانے والو، میرے کفن پہ لکھنا، میرے کفن پہ لکھنا، میری قبر پہ لکھنا، من کنت مولا، میرے نبی نے بولا۔ سائیں جی، میرے نبی نے بولا، میں جس کا مولا تو اس کا مولا۔ لاہور جو پہنچا، لاہور جو پہنچا، میرا داتا بولا، میرا داتا بولا۔ سیہون جو پہنچا، شہباز بولے، سیہون جو پہنچا، شہباز بولے۔ آپ بھی بولیے نا، علی علی۔ سیہون جو پہنچا، سیہون جو پہنچا، علی علی۔ سیہون جو پہنچا، من کنت مولا، علی علی، من کنت مولا۔ سیہون جو پہنچا، شہباز بولے۔ کراچی پہنچا، میرے بابا بولے۔ کراچی پہنچا، عطار جو بولے۔ جو مولا علی کا غلام بیٹھا ہے، دائیں ہاتھ بلند کر کے بولے گا سبحان اللہ، دائیں ہاتھ بلند کر کے بولے گا۔ سیہون جو پہنچا، آپ بیمار بیمار نظر آ رہے ہیں، کیا معاملہ ہے؟ ابھی تو سائیں صاحب بھی بیٹھے ہیں اور آپ نے انہیں بھی سماعت کرنا ہے۔ بولیے سبحان اللہ، بآواز بلند بولیے سبحان اللہ۔ آپ کا ذوق بتا رہا ہے کہ آپ تھک چکے ہیں۔ میں بلا تاخیر مائک سائیں صاحب کے حوالے کرتا ہوں۔ شہزادہ سیف الملوک جناب سائیں سہیل صاحب آج کی اس محفل کے اسٹیج کا حسن بن چکے ہیں۔ آپ سے ملتمس ہوں کہ وہ آئیں اور اپنے خوبصورت آواز، اپنے انداز سے ہمارے دلوں کو منور فرمائیں۔ جناب شہزادہ سیف الملوک جناب سائیں سہیل صاحب سے ملتمس ہوں کہ وہ آئیں اور اپنی خوبصورت آواز سے ہمارے دلوں کو منور فرمائیں۔ بآواز بلند نعروں کی گونج میں استقبال کرنا ہے۔ آپ کریں گے نا؟ بآواز بلند نعروں کی گونج میں۔ نعرہ تکبیر۔ لب کھول میرا ویر، سائیں صاحب آ گئے ہیں۔ نعرہ تکبیر۔ گج وج کے بول، نعرہ رسالت۔ جو آقا کے یاروں کو سچ اور حق مانتا ہے، اب وہ بولے گا، نعرہ تحقیق، نعرہ تحقیق۔ سائیں جی، میرے آقا کا فرمان، جس دا میں مولا، اس دا علی مولا۔ گج وج کے نعرہ حیدری، گج وج کے نعرہ حیدری، نعرہ حیدری، نعرہ غوثیہ، نعرہ غوثیہ۔ الرحمن الرحیم۔ کی محمد سے وفا تو نے تو ہم تیرے ہیں، کی محمد سے وفا تو نے تو ہم تیرے ہیں، یہ جہان چیز ہے کیا، لوح و قلم تیرے ہیں۔ بزرگو دوستو، اک خوشی دا موقع ہے اور خوشی دے موقع تے محفل شادی دے نعت پاک اور میاں صاحب دا سیف الملوک دے محفل رکھی گئی ہے۔ اور میں بندہ ناچیز دل دی گہرائیاں دے نال جناب چوہدری سالک آف ساہنوال، تحصیل و ضلع گجرات، مقیم دبئی، انہاں دا بے حد مشکور ہاں۔ جناب چوہدری سالک صاحب آف ساہنوال، تحصیل و ضلع گجرات، حال مقیم دبئی، اور انہاں دے بھائی جان میرے محسن بھائی جناب چوہدری سبحانی گجر صاحب آف ساہنوال، جناب چوہدری سبحانی گجر صاحب آف ساہنوال، تحصیل و ضلع گجرات، اور جناب جیہڑے مہمان آئے نیں ساڈے بھائی جان چوہدری سہیل گجر آف ڈینگا، میرے بندہ ناچیز دے ہم نامی جناب چوہدری سہیل گجر آف ڈینگا، چوہدری ہارون آف بوکڑ موڑ، تحصیل و ضلع گجرات، اور وی جتنے پنڈال دے وچ تشریف فرما او، سبھناں بزرگاں دوستاں دا دل دی گہرائیاں دے نال بے حد مشکور ہاں۔ اور جناب اپنے محسن بھائی مولوی امجد صاحب آف ساہنوال، مولوی امجد صاحب آف ساہنوال، اور وی دیگر بزرگ دوست احباب، ایہہ بڑی دل نوں خوشی ہے کہ خوشی دا موقع ہے اور خوشی دے موقع تے اللہ تے اللہ دے محبوب پاک محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم نوں یاد کیتا جا رہیا ہے۔ میں سنیا کہ جتھے ذکر مالک کائنات دا، اللہ دا ہووے، اللہ دے محبوب دا ہووے، مولا علی دا ذکر ہووے، اللہ دے ولی دا ذکر ہووے، اتھے ہور مالک دیاں رحمتاں، کرم نوازیاں ہو جاندیاں نیں۔ اور میں دوبارہ بندہ ناچیز سائیں سہیل میسم والا اپنے تمام بزرگاں، دوستاں، بھائیاں دا تہہ دل دے نال مشکور ہاں، جنہاں دا مینوں نام یاد نہیں، انہاں دا وی بے حد مشکور ہاں اور اپنی حاضری پیش کرنا۔ اللہ تعالیٰ ایہہ جناب چوہدری سالک گجر صاحب آف ساہنوال دے بھائی دی شادی نوں اللہ قائم دائم رکھے۔ الصلاة والسلام عليك يا رسول الله،